بعد إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون. اللهم اكفني شر الناس. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم.
صدق اللہ مولانا العظیم۔ حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات اقدس واسطے جڑا کل کائنات دا خالق و مالک، حاجت روا لجپال غوث اعظم، دستگیر غریب نواز پروردگار اللہ رب العالمین دی ذات پاک واسطے بے شمار اور بے حد و حساب درود و سلام سید القونین تاجدار مدینہ والی بطحا منبع رشد و ہدا میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے ذی وقار دوستو، ساتھیو اور عزت لائق معززات و موقرات میری نہایت ہی قابل احترام ماؤں اور بہنوں، رمضان المبارک دا آج تیسرا جمعۃ المبارک اسی پڑھنے دا شرف حاصل کر رہے ہیں۔ آج دے خطبہ جمعہ دے اندر جو موضوع سخن بیان ہوئے گا او دا عنوان بڑا ہی اہم ہے۔ اتنا اہم مضمون کہ جس دا عنوان کہ ساڈے گناہ اور رب دی بخشش، ساڈے گناہ جتنے بھی زیادہ ہون مگر رب دی رحمت اور بخشش اس تو کتے زیادہ بڑی ہے۔ آئیے انشاءاللہ میں کوشش کروں گا کہ قرآن دیاں لڑیاں باندھی اج اللہ دی رحمت دے نال کثرت دے نال قرآن پڑھاں اور پیارے نبی دے فرامین تساں حضرات دے گوش گزار کراں۔ مالک کائنات نے اپنے بندیاں نو بڑے ہی پیار دے نال محبت دے نال اس بات دا اعلان فرمایا، قُلْ يَا عِبَادِيَ الَّذِينَ أَسْرَفُوا عَلَىٰ أَنفُسِهِمْ، اے میرے پیارے حبیب، اے میرے پیارے کملی والے، اے میرے محبوب پیغمبر، یا عبادی الذین اسرفوا، میرے انہاں بندیاں نو اعلان کر دے کہ جڑے اپنیاں جاناں تے ظلم کر بیٹھدے نے، انہاں تو کوئی زیادتی ہو جاندی ہے، کوئی گناہ سرزد ہو جاندا ہے، علی انفسہم، اپنیاں جاناں تے ظلم کر بیٹھدے نے، لا تقنطوا من رحمت اللہ، فرمایا میری رحمت تو نا امید نہیں ہونا، میری رحمت تو مایوس نہیں ہونا، ان اللہ یغفر الذنوب جمیعا، بے شک اللہ سارے گناہاں دا معاف کرن والا ہے، اللہ جنوں چاہے معاف کر دے، جدوں چاہے معاف کر دے، مالک کائنات نو کو پوچھن والا نہیں۔ حضرات گناہ دو قسم دے نے، ایک گناہ نے صغیرہ اور ایک گناہ نے کبیرہ۔ صغیرہ گناہ تو معنی مراد ہے چھوٹے چھوٹے گناہ جڑا بندہ عام روٹین دے اندر کر بیٹھدا ہے، تو نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے فرمایا چھوٹے چھوٹے گناہ جڑے نے اے اللہ معاف کر دیندا ہے۔ مثلا بندے نے اٹھ کے وضو کیتا، اللہ وضو کرن دی برکت دے نال اس بندے دے صغیرہ گناہ معاف فرما دیندا ہے، اور بندہ نفل و نوافل پڑھدا ہے، اللہ او دے گناہ معاف کر دیندا ہے صغیرہ۔ بندہ کوئی اچھی بات کردا ہے، کوئی صدقہ خیرات کردا ہے، اللہ او دے صغیرہ گناہ معاف فرما دیندا ہے۔ مگر کچھ گناہ بڑے گناہ نے، کبیرہ گناہ نے، اور ایک کبیرہ گناہ اس وقت تک معاف نہیں ہوندے جب تک اس گناہ تو پکی تے سچی معافی نہ منگی جائے، اللہ تعالیٰ کو استغفار نہ کیتی جائے،
اور اس گناہ نو چھڈن دا ارادہ اور اللہ کو پکی اور سچی توبہ نہ کیتی جائے اس وقت تک وہ گناہ معاف نہیں ہوتے۔ تو آئیے بڑے ہی شرح صدر دے نال اللہ دا قرآن سنانا چاہنا۔ آئیے سماعت کیجیے اللہ دا قرآن۔ روزے دی حالت اندر با وضو اور رب دے گھر دے اندر بیٹھے ہیں، بڑی خوش نصیبی ہے، بڑی ہی خوش قسمتی ہے ساڑی کہ اسی رب دے گھر دے اندر بیٹھے اور روزے دے نال اور مالک کائنات دے گھر اندر اور پھر رب دا قرآن سن رہے ہیں۔ اس تو بڑی خوش قسمتی اور کیا ہو سکتی ہے؟ آئیے ذرا مالک کائنات نے اعلان فرمایا، میرے اور تیرے خالق و مالک نے اعلان فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ نکفر عنکم سیئاتکم وندخلکم مدخلا کریما۔ میرے اور تیرے خالق و مالک نے اعلان فرمایا ان تجتنبوا کبائر ما تنہون عنہ، اگر تسی بڑے بڑے گناہاں تو بچ دے رہو، بڑے بڑے گناہاں تو دور رہندے رہو نا، فرمایا کہ نکفر عنکم سیئاتکم، اسی اللہ فرماتے نے اسی تواڈے گناہ معاف کردے رہاں گے، چھوٹے چھوٹے گناہ آپ ہی معاف کرتے رہو گے نا، اگر تسی بڑے بڑے گناہ تو بچتے رہ جاؤ گے نا۔ اور فرمایا کہ وَنُدْخِلْكُمْ مُدْخَلًا کَرِیمًا، اور اللہ فرماتے ہیں اسی تانوں عزت عطا کران گے اور عزت والی جگہ دے اندر داخل کران گے نا۔ اللہ دے قرآن دا ایک اور مقام آئیے سماعت کیجئے نا، اللہ نے اپنے پیغمبرانوں بھی اس سے بات دی دعوت دیتی جینا، فرمایا کہ سورۃ الانعام 10واں پارہ جینا، اور اس رکوع دے اندر اس سورت دے اندر اللہ نے 18 پیغمبرہ دا تذکرہ کرنے تو بعد اپنے پیغمبرانوں بھی اعلان فرما دیتا دینا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ فرمایا کہ کبیرہ گناہاں دے اندروں سب تو بڑا گناہ اللہ دے نال شرک کرنا جینا، اور اللہ دے نال شرک کرنے تو بعد جڑا سب تو بڑا گناہ ماپیاں دی نافرمانی کرنا، اپنے ماپیاں دی نافرمانی کرنا، اپنے ماپیاں دی گستاخی تے بے ادبی کرنا جینا، اور اس تو بعد فرمایا کہ زنا کرنا، بے حیائی کرنا، برے کام کرنا، کسے مسلمان نو ناجائز طریقے دے نال قتل کرنا، اور کسے مسلمان دی چوری کرنا، یہ بہت بڑا کبیرہ گناہ جینا۔ فرمایا اللہ نے اپنے پیغمبرانو اعلان فرمایا شرک دے بارے اندر وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ میرے پیغمبروں کان کھول کے سن لو، اگر نیک صالح اعمال کردیاں اگر تسی بھی میرے نال شرک کیتا، میرے نال شریک ٹھہرایا کسے نو، فرمایا کہ میں تواڈے بھی زندگی دے اعمال برباد کر دیاں گا۔ اللہ نے تے پیغمبرانو جھنجھوڑ کر کے رکھ دیتا، تو تے میں کی چیز ہاں۔ اللہ اکبر فرمایا کہ ان اللہ لا یغفر الذنوب ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذالک۔ اللہ فرماتے ہیں میں شرک نو کدے معاف نہیں کرنا، جن نے میرے نال شریک ٹھہرایا، میرے نال شرک کیتا جینا، میں کدے انہوں معاف نہیں جے کرانگا۔ اللہ اکبر کبیرہ۔ آئیے
سماعت کیجئے نا، شرک اتنا بڑا کبھی گناہ جنا جڑا زندگی دیاں ساریاں نیکیاں نو برباد کر کے رکھ دیندا ہے۔ شرک اتنا بڑا گناہ جنا ساریاں نیکیاں نو تباہ کر دیندا ہے۔ شرک اتنا بڑا گناہ جنا کہ جڑا انسان نو ہر قسم دی خیر تو محروم کر دیندا جنا۔ وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ۔ فرمایا کہ کائنات دے لوگو شرک نہ کریا جے اللہ دے نال کسے نو شریک نہ ٹھہرایا جے۔ آئیے اللہ دے قرآن دا ایک اور مقام سورہ زمر پارہ نمبر 24 میرے مالک نے انج اعلان فرمایا جلا وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ نے اپنے پیارے نبی لاڈلے پیغمبر آخر الزمان پیغمبر امام کائنات پیغمبر محبوب کبریا پیغمبر خاتم النبیین پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم نبی اعلان فرمایا اللہ نے اپنے نبی وال وحی بھیجی، اے میرے پیغمبر میں تیرے وال وحی کر رہا جنا وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ اور میں تیرے تو پہلے سارے انبیاء وال اے وحی کی تیجینا لَإِنْ أَشْرَكْتَ فرمایا کہ میرے نال کدے شرک نہ کریا جے، میرے نال کسی نو شریک نہ ٹھہرایا جے، اگر تسی یہ کم کر بیٹھے لَيَحْبَطَنَّ عَمَلُكَ میں تواڈی زندگی دے سارے نیک اعمال برباد کر دیاں گا وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اور تجھی سارے دے سارے خسارہ پان والیاں وچ ہو جاؤ گے نا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات آئیے سماعت کیجئے نا پیارے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا کہ فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ جس بندے نے اللہ اور دے رسول دی مخالفت کی تھی، جس عورت نے اللہ اور دے رسول دی مخالفت کی تھی، اللہ اور دے رسول دی احکامات دے مطابق زندگی نہ گزاری اپنی من مرضی کیتی نا ان تصیبہم فتنۃ اللہ فرماتے ہیں اسی انہاں لوگاں نو مصیبت اندر ڈال دیاں گے، مصیبتاں انہاں دا مقدر بن جائے گی، مصیبتاں ازمائشاں پریشانیاں انہاں دے اوتے مسلط ہو جان گیاں او یصیبہم عذاب علیم۔ اللہ آندے نے یا پھر اسی انہاں لوگاں دے اوتے جیڑی میرے اور میرے رسول دی مخالفت کر دے نے، میرے اور میرے پیغمبر دے طریقے تو ہٹ کے چلن گے نا، اللہ فرماندے نے او یصیبہم عذاب علیم۔ فرمایا کہ اسی ایسے لوگاں نو یا مصیبت اندر ڈال دیاں گے یا پھر انہاں دے اوتے دردناک عذاب نازل کران گے۔ اللہ اکبر۔ میری یا تیری ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ اور دیگر امہات المومنین دے کولے چاند لوگ آئے آ کر کے آندے نے اے اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دیو بیویو اسی تواڈے کولوں اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی عبادت دے بارے اندر پوچھنا چاہنے ہیں کہ اللہ دے رسول دی عبادت دا معمول کیا سی۔ امہات المومنین فرماندیاں نے کہ اللہ دے رسول انج نماز پڑھیا کر دے
इंज रोज़ा रखिया कर दे, आका इंज के नफल पढ़िया कर दे, आका इंज फलाना काम करया कर दे। अल्लाहु अकबर। इन्हां तिन्नां बंदियां ने मेरे पैगंबर दी इबादत दे बारे अंदर पूरी मालूमात लई। फरमाया कि ये तिन्ना ने आपस अंदर मशवरा किया। एक आंदा मैं सारी रात ही इबादत करांगा, मैं कदे सोवांगा नहीं। दूसरा आंदा है मैं सारी उम्र रोज़े रखांगा, मैं कदे रोज़ा छड्डांगा नहीं, कदे भी रोज़े नूं जनाब इंज नहीं छड्डांगा, मैं रोज़े ही रखदा चला जावांगा। तीसरा आंदा है मैं शादी करनी नहीं, मैं शादी नहीं जे करांगा। ये तिने गल्लां कह के तुर गए। मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम घर आए। उम्महातुल मोमिनीन ने दसिया अल्लाह दे रसूल इंज तीन बंदे आए ने और उन्होंने ए गल्लां कीतियां ने ना। आका मदनी करीम ने उन्होंने तिन्हां नूं बुलाया, फरमाया कि साथियों बैठो मेरी गल सुनो जरा। मेरे महबूब फरमाते ने साथियों मैं अल्लाह को सब तो ज़्यादा डरन वाला, मैं अल्लाह दी सब तो ज़्यादा इबादत करन वाला, मैं अल्लाह दे सब तो ज़्यादा करीब, और तुसी मेरा मुकाबला करना चाह रहे हो। फरमाया कि मैं रात इबादत भी करदा, मैं रात नूं सौंदा भी हां, मैं रोज़े भी रखदा जिल, मैं रोज़ा अफ्तार भी करदा जिल। अल्लाहु अकबर। मैं शादियां भी कीतियां ने। और अगर जेड़ा बंदा मेरा तरीका छोड़ करके ज़िंदगी गुजारेगा, मेरे तरीके तो हट करके ज़िंदगी गुजारेगा, फरमाया कि वो बंदा जहन्नम दा हकदार बनेगा, वो जन्नत दा दाखिला उन्होंने नहीं जे मिलेगा। आइए समात कीजिए ना। प्यारे नबी जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऐलान फरमाया, मेरे पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोले कौन वाला आया, आंदा अल्लाह दे रसूल जी मैनू दीन इस्लाम दियां कोई गल्लां ही दस दिओ, मैं तुहाडा कलमा पढ़ना चाहना जेना, मैं तुहाडा मुरीद होना चाहना जेना। अल्लाह दे रसूल जी मैनू कुछ चंद गल्लां दस दिओ। आका ने दीन इस्लाम दियां चंद गल्लां दसियां। फरमाया कि बुराई तो बचना है, गुनाहां तो बचना जिन, नेकी दे काम करने ने, सदका खैरात करना जिन, अल्लाह दी पसंदीदा वाले आमाल करने ने। अल्लाहु अकबर कबीरा। ये बंदा सुनता गया जिन, आंदा अल्लाह दे रसूल जी मैं बड़े गुनाह कीते ने, मैं बड़े ही गुनाह कीते ने, गुनाह करने वाली कसर कोई नहीं जे छड़ी, क्या मेरे गुनाह मुआफ हो जाएंगे, क्या मेरे गुनाह मुआफ हो जाएंगे, अल्लाह मैनू मुआफ कर देगा। मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया साथिया क्या तू खुल कलमा नहीं पढ़िया? जी अल्लाह दे रसूल मैं कलमा तो पढ़िया जेना। फरमाया कि जो बंदा सच्चे दिल नाल कलमा पढ़ लवे, दीन इस्लाम दे अंदर दाखिल हो जाए, अल्लाह उस बंदे दी साबका जिंदगी दे गुनाह अपनी रहमत नाल मुआफ फरमा दिंदा है। साबका जिंदगी दे गुनाह अपनी रहमत नाल मुआफ फरमा दिंदा जेना। अल्लाहु अकबर कबीरा। फरमाया कि फिर बंदा अगर बड़े बड़े गुनाहों तो बचदा रवे, बड़ियां बड़ियां गलतियां तो, कोताहियां तो, नाफरमानियां तो बचदा रवे, फरमाया कि अल्लाह उस बंदे दी साबका जिंदगी दियां जेड़े गुनाह ने उन्हां नूं भी नेकियां दे अंदर तब्दील कर दिंदा है। देखो मेरा रब कितना बेनियाज है। इल्ला मन ताबा व आमना व आमिल सालिहन फउलाइका
یبدل اللہ سیئاتہم حسنات وکان اللہ غفور الرحیم۔ جڑا بندہ سچے دل نال توبہ کر لوے، اپنے گناہاں دی معافی منگ لے، تے مالک کائنات اعلان فرماندا جے نا، اے میرے فریتیو گواہ ہو جاؤ نا، میرا بندہ میرے کولوں معافیاں کیوں منگدا ہے، میرے سامنے آگزاریاں کیوں کردا ہے، میرے سامنے کیوں گڑ گڑا رہا جے، کیونکہ انہوں پتہ ہے کائنات دے کسے بازار اندروں گناہاں دی معافی نہیں ملے گی، کسے ایم پی اے کولوں گناہاں دی معافی نہیں ملے گی، کسی وزیر اعظم کولوں، وزیر اعلیٰ کولوں، کسے صدر کولوں گناہاں دی معافی نہیں ملے گی۔ کائنات دے اندروں جناب پیسہ خرچ کر کے بھی گناہاں دی معافی نہیں ملے گی، گناہاں دی معافی ملے گی تو رب کائنات کولوں ملے گی، گناہاں دی معافی ملے گی تے رب کائنات دے کولوں ملے گی نا۔ اللہ فرماندے نے ویکھو میرا بندہ گناہ کر کے آیا، زیادتی کر کے آیا، نافرمانیاں کر کے آیا، اور انہوں پتہ ہے کہ معاف کرن والی ایک ذات ہے، وے بخشش کرن والی ایک ذات موجود ہے، اور میرے ہی در تے آ گیا، میرے ہی سامنے جھک گیا، میرے ہی سامنے سجدہ ریز ہو گیا، میرے ہی سامنے معافی منگن لگ پیا۔ میرے فرشتیوں گواہ ہو جاؤ، میرے بندے نے میرے کولوں معافی منگی ہے، مینوں اپنا مالک منیا ہے، مینوں اپنا خالق منیا جنا، مینوں اپنا مشکل کشا منیا جنا۔ میرے فرشتیوں گواہ ہو جاؤ، میرے بندے نے میرے کولوں معافی منگی ہے، جاؤ گواہ ہو جاؤ میں اپنے بندے نو معاف کر چھڑیا ہے۔ اللہ اکبر کبیرہ، میرا رب بخشن ہار ہے، میرا رب اپنے بندیاں دے نال خوش ہونے والا جنا۔ کدے آتا صحیح رب دے دروازے اتے مالک کائنات نے اعلان فرمایا، یا ایوہ الذین آمنوا توبوا الی اللہ، ایمان والے ہو اللہ کولو پکی تے سچی توبہ کرو، توبتاً نصوحا، پکی تے سچی توبہ کر لو نا، پکی تے سچی معافی مانگ لو کہ کدے کبیرہ گناہ نہیں کران گے، کدے بڑے گناہاں دے نیڑے نہیں جاواں گے۔ بڑے گناہ اللہ دے نال شرک کرنا، ماپیاں دی نافرمانی کرنا، بڑیاں دی بے ادبی کرنا، کسے مسلمان نو بے عزت کرنا، کسے مسلمان بہن دی اتے تہمت لگانا، کسے دی عزت نو اچھالنا، کسے دی بہن بیٹی نو غلط نگاہ نال ویکھنا، یہ بہت بڑا گناہ جنا۔ کسے دی ماں اور بہن نو بری نگاہ دے نال تکنا، یہ کتنا بڑا گناہ جنا۔ میرے پیارے نبی صلی اللہ علیہ وسلم دیکھ صحابی، میرے نبی نے انہوں ایک دن کام بھیجیا، جا یار فلانا کام تک کر کے آ۔ صحابی رسول جاندہ ہے، چل دیاں گلی دے اندروں دی گزر رہا ہے، بازار دے اندروں دی گزر رہا جینا، اچانک نگاہ اٹھی ایک دروازے والی، دروازے دے اندر چیتھاں پہ رہی نے، اندر گھر دے اندر ایک عورت غسل کر رہی ہے نا، کپڑے اتار کر کے غسل کر رہی ہے۔ صحابی رسول دا کوئی ارادہ نہیں ویکھن دا، کوئی غلط ارادہ نہیں، اچانک اک نگاہ اٹھی ہے اور ایک غیر محرم عورت جسم اتے پہ گئی۔ اللہ اکبر کبیرہ، اے صحابی ایتھوں نسیا دوڑیا، دوڑدا اینو رسول اللہ دا کام بھی بھول گیا، سب کچھ بھول جاندا جنا، نس پیا، نسدا جنا پہاڑاں دے اتے جا پیا، پہاڑاں دے اتے جا کر کے اچھی چیخاں مار رہا ہے،
آخو بکا کر اجل آندا اللہ اللہ میں تیرا بھی گستاخ تے بے ادب اللہ تیرے نبی دا بھی گستاخ تے بے ادب اللہ میرے کولوں انجانے اندر گناہ ہو گیا ہے اللہ کل قیامت دا دن ہوئے گا اگر تو مینوں معاف نہ کیتا مولا میں تینوں چہرہ کیویں وکھاواں گا اللہ میں تیرے سامنے کیویں کھڑا ہوواں گا نا اللہ اکبر